توڑے واسطے آؤ محمد عرفان رفیع نقشبندی صاحب تشریف لے آن گئے اور آقا کریم دی پاک بارگاہ نظرانہ ہے عقیدت پیش کرنگے تسی حصول برکت واسطے سونا جا نعرہ لاؤ انہی گل یاد رکھیا جے اج بڑا اپنے ہی گراتے ہیں نشے من پہ بجلیاں آج کل تھوڑا جا پرابلم بڑا بڑھے بہت شکریہ پرابلم ہی بن گیا ہے کہ سوشل میڈیا دا دور ہے کوئی کسی ہستی دے بارے کوئی کسی ہستی دے بارے اہل سنت دا شرادہ بکھر گیا دعا فرماؤ اللہ سنیاں نو کٹھا کر دے ٹھیک ہے اسی وہ لوگ ہیں جڑے کدو نو بھی کدو شریف کہنے تے نبی پاک دی ہر نسبت اسی آیا کرنے جنہوں نبی پاک دی ہر نسبت آیا ہے اور میرے نبی دی ہر نسبت دے ناتے کو ریات اٹھا کے سبحان اللہ بولے میں کل جا کے سرگو دے دساں چھیاڑ چاکلے بڑے چنگے لوگ نے ہاتھ بلند کر کے سبحان اللہ بولے پھر بولے آجے شاہ صاحب کی بلاد چیرہ تکو شان سیدنا صدیق اکبر دے اولاد ہوئے مولا علی دی تو سونے سیدنا صدیق اکبر دے ناتے انج کر کے بولنا داد دینی نصیبان دی گل ہے بہت شکریہ جی آؤ عرفان بھائی اگے میری گزارش ہے اپنی حاضری پیش کریں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ امام احباب سکین سے درود پاک پڑھے کہ ہم پڑھ رہے ہیں حضور سماعت فرما رہے ہیں کوئی زبان خاموش نہ رہے باواز بلند درود پاک پیش کر دیجیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ آئیے کلام سے آغاز کر رہا ہوں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اٹھے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اٹھے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اٹھے ختم ہو گیا دلداریاں یاریاں دلداریاں یاریاں دلداریاں یاریاں محمد اٹھے ختم ہو گیا سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اٹھے ختم ہو گیا سرداریاں یاریاں دلداریاں یاریاں محمد اٹھے ختم ہو گیا سرداریاں بولو سرداریاں مختاریاں سرداریاں چند توڑ کے جوڑے گرا چند توڑ کے جوڑے گرا پورا پیچھا چھوڑے گرا چند توڑ کے جوڑے گرا چند توڑ کے جوڑے گرا
سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں بولو سرداریاں میں پھر پیش کر رہے ہیں بڑی محبت دے نال تسی یہ شعر سننا ہے چند توڑ کے چھوڑ کیڑا چند توڑ کے چھوڑ کیڑا صورت پیچھا چھوڑ کیڑا اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں بولو سرداریاں بولو سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں اقصا دے وچ یوسف گیا اقصا دے وچ یوسف گیا تکیا نہ کوئی سونے جیا اقصا دے وچ یوسف گیا تکیا نہ کوئی سونے جیا قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں رتبہ کسے بڑا نہیں رتبہ کسے بڑا نہیں نبی گن کوئی آڑا نہیں رتبہ کسے اگر یہ ساڑھے ایمان دا حصہ ہے اگر ہر بندہ دونوں بازوں اٹھا کے پڑھ لے تے ہر ایک بندے دی گل ہے رتبہ کسے بڑا نہیں رتبہ کسے بڑا نہیں نبی گن کوئی آڑا نہیں نبوت دیاں سب واریاں نبوت دیاں سلواریاں محمد اتے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں بولو سرداریاں بولو سرداریاں سرداریاں مختاریاں کہہ دو سبحان اللہ سبحان اللہ ٹھنڈ یقیناً ہے پر اتنی ٹھنڈ نہیں کہ تسی سارے ٹھنڈے ہو جاؤ بولو سبحان اللہ جدو سرکار دے غلام سرکار دی محفل چ آ جاندے نے نا انہاں دا جڑا عشق ہوندا ہے انہاں نوں گرم کر دیندا ہے تسی ذرا رج کے بولو سبحان اللہ ایک کلام ہے بڑا خاص کلام ہے من حکم ہے میں چند اشعار پیش کردا یا نبی سلام علیکہ
یا رسول سلام علیک یا حبیب سلام علیک صلوات اللہ علیک یا نبی سلام علیک یا رسول سلام علیک سارے نبیان دا نبی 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 تو امام سونیا سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا دنیا تے آیا کوئی تیری نہ مثال دا اب کے لے آوا کتھوں سونا تیرے نال دا سارے نبیان دا نبی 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 امام سونیا سارے نبیان دا نبی سارے سارے نبیان دا نبی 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 تو امام سونیا سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی امام سونیا تے درود تے سلام سونیا تیرے تے درود تے سلام سونیا تیرے تے درود تے سلام سونیا تیرے تے درود تے سلام سونیا سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی امام سونیا تے سلام تے سلام تے سلام اب آپ تشریف رکھیں تشریف رکھیں تشریف رکھیں اب آپ جی بڑی اب آپ تشریف رکھو برائے مہربانی بیٹھ جاؤ جی ذرا کہہ دو سبحان اللہ سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی سارے نبیان دا نبی امام سونیا تیرے تے درود تے سلام سونیا تیرے تے درود تے سلام سونیا تیرا مکھ جیویں مر کے قرآن دے تیرا مکھ جینا بھر کے مدینے والے بھائیا تیرا مکھ جینا بھر کے مدینے
کم جیوے تیرے کم رہ مار دے تیرے درد فرشتے غلام سونیا تیرے درد فرشتے غلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام تے سلام محترم بھائی محمد عرفان رفیع صاحب کو بھی آپ نے سماعت کیا